تو یہ ہے جی چاند رات ہے آج، اور یہ آپ چاند دیکھ کے بتائیں کہ آج یکم ہے کہ کل یکم تھی۔ یہ چاند آپ کو یکم کا لگ رہا ہے؟ السلام علیکم، گڈ مارننگ اور عید مبارک۔ محمد سلمان، ریڈی ہو گئے ہو؟ تو کیا پہنا ہے؟ واچ کدھر ہے آپ کی؟ واچ دکھاؤ ہاں سب کو، واچ دکھاؤ ذرا۔ واہ جی واہ، پیارا بیٹا۔ اچھا، اس کو جی نانی نے بولا ہے کہ محمد سلمان، یہ شوز، چپل نیو پہن جو۔ کہتا ہے، نہیں نانی، اٹھا کے لے جاتے ہیں، اٹھا کے لے جاتے ہیں۔ تو یہ بڑا سیانا بیبی ہو گیا۔ چلو جی، ایدھر ویکھو جی۔ مبارک سب کو اور لائک کریں، شیئر کریں، سبسکرائب بھی کریں۔ سبسکرائب کریں۔ لو جی، اسی وی ریڈی ہو گئے ہاں تے الحمدللہ عید دی نماز پڑھن واسطے جا رہے ہاں۔ 7:30 کھل گئے، 7:30 وجے عید دی نماز ہو جانی ہے تے 7 ہو گئے نیں۔ اسی کہیا اسی اج پہلے ہی چلے جائیے، فیر جیہڑا نا جگہ نہیں ملدی آ، تہانوں پتہ ہے۔ اللہ خیر کرے۔ تے اودھر جانا سی نا، ایدھر کی لین آئے؟ ماشاءاللہ جی، عید کی تیاریاں، چونا شونا پا دتا اس کے، گلی روڈ سڑکاں صاف نیں جی، یعنی کہ اج جیہڑا ہے عید ہے۔ ہن تے صفائی وی عید دے عید ہی مینوں لگدا ہونی کرنی ہے۔ محمدی ہے، احمدی وہ ہے جو مصطفائی ہے، مصطفائی وہ ہے جو اپنے آقا کی محبت اپنے سینے میں بسا لے۔ اے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کے غلامو، سید عالم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، یہ قاری نذیر صاحب رحمۃ اللہ علیہ، آپ کی توجہ۔ یا لالا، لالا۔ پیچھے ہو۔ یار، کتنا پیچھے ہو؟ نبينا وحبيبنا وشفيعنا ومليكنا وغوثنا وبيتنا وحياتنا ومميتنا ومقيمنا وحفيظنا سيدنا ومولانا وملجأنا ومأوانا محمد رسول رب العالمين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. یہ بچہ، اس نے عید کی نماز نہیں پڑھی اور یہ دیکھیں، والٹ اس نے ہاتھ میں پکڑا ہوا اور عید جو ہے نا وہ اکٹھی کرنے، مانگنے آ گیا ہے۔ اس کے پاس ہو گئی ہے۔ ہاں، کتنے پیسے ہو گئے ہیں، ذرا دکھاؤ۔ ہاں۔ 900۔ 900 ہو گئے ہیں۔ صبح صبح ہی پیسے اکٹھے۔ نماز پڑھی نہیں تو عیدی اکٹھے کرنے کی۔ یہ بس۔ بھائی، تمہاری عیدی دے رہے یار۔ او نہیں، او نہیں۔ او میری عیدی۔ نہیں، ایہہ مہنگائی دے نال نال جیہڑے نا کو، ہن تے گوشت وی مہنگا ہو گیا ہے۔ اساں ہن گھٹنا ہی، اساں ودھنا تے نہیں نا۔ نہیں، ہن گوشت وی مہنگا ہو گیا مہنگائی دے نال نال، کہ تہاڈا تے پرافٹ اتے ٹر گیا نا۔ ہور عید مبارک بہتی بہتی۔ طبیعت ٹھیک ہے ہن؟ اچھا میرا پتر۔ ہور انکل جی، تسی ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ چلو، اللہ پاک تندرستی دے۔ او کدھر گھوم رہے ہو یار دونوں؟ پیسے پہلے والے کدھر ہیں؟ امام علی، کیا پہنا ہے؟ اچھا۔ نہیں، نہیں، آتے ہی۔ نہیں، عید پہ بس کھاتے ہی جا رہے ہو، کھاتے ہی جا رہے ہو ماشاءاللہ سے۔ ہیں؟ بٹ صاحب، بہتی بہتی مبارک ہوئے ماشاءاللہ سٹور دی۔ اللہ پاک برکت پائے جے۔ ہاں جی۔ امام علی، آپ نے کیا کر رہے ہو یار؟ ٹھیک ہے، آپ کی ہیپی برتھ ڈے ہوگی نا، پھر میں آپ کو یہ دوں گا۔ آپ نے اتنا کچھ لے لیا یار۔ دو دو پیسے۔ اور بھائی ٹھیک ٹھاک؟ طبیعت صحت؟ یہ جی چاچو میرے آئے نیں ڈنمارک توں، تے چاچو بل تساں دتا ہے؟ تہاڈی خوشی چ؟ لو جی، ماشاءاللہ، کھانا جیہڑا نا، حاجی صاحب، بسم اللہ کرو۔ ساڈی ساریاں دی طرفوں دی تمام یوٹیوب فیملی نوں عید مبارک۔ کیوں جی بٹ صاحب؟ فٹافٹ کریا کر، تیرے نخرے نہیں مکدے آ، سوچدا بھائی۔ ہیں؟ نہ کریا کر یار صدام۔ چلو جی، میں ذرا ہن کھانا کھا لاں، کیونکہ میری ویڈیو نہیں ہے بناندے، سٹدے۔ اور یہ مساج ہو رہا ہے۔ یہ مساج ہو رہا ہے، یہ ماموں کو ٹیکنیکل مار دے رہے ہیں ماموں کو۔ ہیں؟ ایہہ اصل میں بات ایہہ ہے کہ ایہناں نوں پتہ ماموں آؤندے کوئی نہیں ساڈے کول، تے اج آؤندے ایہناں مینوں بٹھا دتا، ماموں آؤ تہاڈا مساج کریے، تاکہ ماموں جیہڑا نا جس ٹائم کوئی ایدھروں گزرن وی نا، تے ماموں آ جان ساڈے کول مساج کران۔ عبداللہ تو بڑی چیز ہے۔ مزہ آ رہا ہے؟ پوری تھکن اتری ہے تے میں سو گیا تے گھر دس دے ماموں ایتھے ہی نیں اج۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں جی، تو کیسا ایکسپیرینس ہے؟ ایکسپیرینس بڑا اچھا ہے۔ تے تسی ذرا میرے ویورز نوں دسو نا مشین دے بارے چ جیہڑا کوئی انفارمیشن ہے تہاڈے کول، تے میڈ ان ملیشیا وے، ایہہ کس ٹائپ دی ہے، پھر میں اپنے جیہڑے نا ریویو اوہ دینا۔ اس میں اصل میں یہاں سے یہ سٹارٹ اپ لے گی، اس کے بعد یہ سارے مینول ایڈجسٹمنٹس ہیں، سارا ڈیجیٹل بھی ہے، ٹچ وغیرہ ہے ٹیب کے ساتھ، جس میں ٹائم، سپیڈ، پریشر اور کس باڈی پارٹ میں آپ نے زیادہ پریشر لگانا ہے، کس باڈی پارٹ میں کم، سارا یہاں سے آپ کو ایڈجسٹ کر سکتے ہیں۔ اس کے بعد ہیٹ کا آپشن ہے اور زیرو گریوٹی پہ اس وقت یہ گئی ہوئی ہے، جس پہ پوری باڈی کا بلڈ لیول میں ہو جاتا ہے۔ باقی آپ کو کیا لگ رہا ہے؟ مجھے بڑا اچھا لگ رہا ہے۔ اور ابھی روزہ افطار کیا تھا، افطاری کے بعد آپ کو پتہ ہے کہ ویسے ہی بڑی تھکن ہو جاتی ہے، بندہ تھک ٹٹ جاندا ہے، بلکہ ٹٹ مک جاندا ہے۔ تو اشد ضرورت سی تے میں سمجھا شاید عبداللہ نے بائیک کھلوائی ہے تے اوہدے تے چدر شدر پئی ہے۔ سو میرا ایکسپیرینس جیہڑا ہے اوہ کافی اچھا رہیا تے آنا جانا لگا رہے تے عبداللہ۔ جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ بل زیادہ تے نہیں ہوندا ایہدا؟ نہیں، نہیں۔ کنا بل آوے دا ہن ادھا گھنٹہ چلدی ہے تے؟ کوئی پتہ نہیں۔ کوئی پتہ نہیں۔ ایہدا میٹر علیحدہ لواؤ نا تاکہ پتہ لگے کہ ایہدا بل کنا آوندا ہے۔ چلیں۔ میرے ویورز نوں وی تے پتہ چلے نا کہ مطلب ایہدا بل شل کنا وے۔ وہ پھر علیحدہ ویڈیو بن جائے گی نا پوری۔ علیحدہ ویڈیو بن جائے تے علیحدہ ویڈیو بنانی ہے نا۔ اچھا، میں عبداللہ نوں کہیا جی ایہدی پرائس دسو، عبداللہ نے پرائس نہیں دسی، کہندا ماموں نہیں دسنی۔ سو مینوں وی نہیں پتہ کہ میں تہاڈے نال شیئر کر سکدا، لیکن ایہہ میڈ ان ملیشیا؟ یس۔ چلو، چنگا کم کیتا نا، کیونکہ اسی قوم بیسیکلی تھکی قوم آ، تے کم ساڈے کول ہے کوئی نہیں، تے کرن جوگے اسی ہے کوئی نہیں، تے تھک بڑا کے جانے آں۔ تے جس ٹائم اسی تھک جانے آں، فیر اسی سوں جانے آں، تے جس ٹائم اسی سوں سوں کے تھک جانے آں نا، تے فیر اسی سوں جانے آں۔ کیوں جی عبداللہ جی؟ ایسے ہی۔ ایسے ہی ہے نا؟ بالکل۔ بالکل۔ تے میری طرفوں جیہڑا نا ہن اج ویسے چاند رات ہے، تے ایہہ ہن پتہ نہیں ویڈیو اج اپلوڈ کرنے آں یا کل کرنے آں۔ چاند رات مبارک سب کو۔ سب کو جی چاند رات مبارک۔